اصل جڑا موضوع شروع ہو رہا وہ قیامت ہے، کیونکہ آدمی نو اللہ تعالیٰ نے قرآن دے اندر اور رسول کریم علیہ السلام نے سنت دے اندر بینی خبر اے وڈی زور دے کے دسی نا، اینی کوئی شاید نہیں دسی۔ اور قرآن پاک چوں اور رسولہ دی تعلیم چوں تے انبیاء دی ہدایات چوں اگر قیامت کر لی جائے نا تو بالکل اس طرح جویں گلاب دی پھول دی پتیاں جو خوشبو ختم ہو جائے، کچھ بھی نہیں قرآن چ نہ دین دے اندر اگر قیامت نہیں، اللہ تعالیٰ دے سامنے پیشی نہیں، حساب کتاب نہیں تو کچھ بھی نہیں، دین کسے شاید نہ نہیں۔ اس تو جڑے لوگ کہیں کہ اللہ ہے مگر قیامت دے بارے بے فکریاں نہ چنتا، تسی ویکھو کہ انہاں دا رب نو مننا نہ مننا برابر ہے۔ جداں دے دہریے بے دین ہون گے، اداں دے یہ بے عمل اور بدماش ہون گے، نیک نہیں بن سکتے۔ اللہ تے ایمان ادوں ہی بندے تے اثر انداز ہوندا تے انہوں اپنے رنگ تے رنگدا جدوں وہ دل تے ایمان اور یقین آ جاندا بھی میں ایک دن اللہ تعالیٰ دی عدالت پیش ہونا، اللہ دے سامنے مینوں حساب دینا پینا، یہ تو بغیر دین کوئی شے نہیں، مردہ لا سمجھو۔ اس پاروں علاوہ دین اس بارے بار بار ہدایت کردا تے اس گل نوں کوئی نہ بھلاؤ، قیامت نوں یاد رکھیو، قیامت دے